لکھیا پڑھیا سب بھلا رہی ایک نام سجن دا گا رہی رگ رگ تے لولو ساہاں نال دل لگیا بے پرواہ نال جتھے دم مرن دی نہیں مجال صلی علیہ ذوالجلال کیتی بھج کے وام کباب ہوئے پیتے بعد شراب خراب ہوئے سر اشارت بے تاب ہوئے انہاں خونیاں مست نگاہاں نال دل لگیا بے پرواہ نال جتھے دم مرن دی نہیں مجال اور صلی علیہ ذوالجلال کیتی وچ غماں غلطان ہوئے اندر یاد سجن مستان ہوئے حیران تے بہوں پریشان ہوئے انہاں پیچیاں زلف سیاہاں نال دل لگیا بے پرواہ نال جتھے دم مرن دی سبحان اللہ صلی علیہ ذوالجلال او میرے علی تو کون بیچارہ او نپٹ لاشات او گنہارا حضور دیکھو ساڑھے وڈے دی آجزی دیکھو میں کچھ بھی نہیں تیرے کو حالانکہ انہوں حضور دی زیارت ہوئی پھر خون رسول ہے آج لوگ جناب دو نمازاں پڑھ کے تے جناب انہوں نے حضور دی مقام نہیں سمجھ آندا انگوٹھے چمن دے انہوں نے مسائل بن جاندے کھڑے ہو کے صلاۃ و سلام دے مسائل بن جاندے میلاد شریف دے مسائل بن جاندے حضور دی شفاعت دے اتے گفتگو بیٹھ کے شروع کر دیں سنو علم لدنی اللہ نے شانو علم لدنی عطا فرمایا اور پاور کتنی دیتی کانے دے مقابلے جدوں کانے دے مقابلے چاہے نا مرزے دے تے مرزے نے ہمیں بک بکارے کیتے تے پیر میرے علی شاہ صاحب فرمایا جے کانا کہندا نا کہ حضور آخری نبی ون تے مینوں کہندا دلیل اس تے تو دے مردہ زندہ کر کے وکھا تو پیر صاحب فرمایا میں آج مردہ بھی زندہ کر کے وکھا دینا ایڈا شیر آدمی کیوں جی ایڈا فقیر آدمی جنہ دے مولانا غلام محمد گھوٹوی بڑے بڑے عالم سن تے شیخ الجامعہ سن بھاولپور پڑھاندے سن تے بڑے وجیح بھی سن قد بت بھی انہاں دا بڑا بڑا سی تے انہاں سڑیا میرے علی شاہ کو علم لدنی ہے انہاں جناب ایڈا سارا وڈا سارا ورقہ لکھیا بھاولپور تو چلے گولڑے شریف تے آندے کہنے لگے میں آج میرے علی شاہ نو لاجواب کر دینا ہے تے جدوں پیر صاحب دے سامنے آ کے خالی بیٹھے نا تے پیر صاحب نے ایک نگاہ پائی تے انہیں علم دا بھانڈا ہی مک گیا ہاتھ جوڑ کھڑو تے انہوں نے کہا حضور میرا علم واپس کر دے میں کوئی سوال نہیں کردا ہاں جی اتنی شانہ دے مالک جدوں حضور دی گل آئی تو پھر اور میرے علی تو کون بیچارہ اور نپٹ لاشات او گنہارا اور سر تے چاہ کے تو اے باندہ بھارا بس اسی تو انہوں غلط پاسے لایا اے جڑے تسی وڈے بزرگ تھے سارے بیٹھے ہو اسی تو آڑے پترہ نو غلط پاسے لایا تو آڑے لبیک دے نعرے تو آڑے پترہ کو لوائے اے جناب کیبلہ دے اے ویخ دے سن تے اسی تو آڑے بچے دودھ پیندے بچے نو کیبل لبیک دے نعرے لوا دیتے تو آڑے سکول والے بچے کو نکے نکے بچے کو بھی تو آنو تو ساڑے لبیک دا شکریہ ادا کرنا چاہیے تو آڑیاں نسلوں نو بھی شکریہ ادا کرنا چاہیے کہ یار کتنی عظیم جماعت ہے کہ انہاں بچے بچے دی زبان وچ اپنے نبی دا نا جاری کر دیتا ہے ہاں جی ساڑے خلاف گلہ نہ کیتے کرو اصل لکھاں ساڑے عیبن او تے میرے عیب قیامت والے دن تے حضور ہی آن گے تے گل ساڑے عیبن تے پردہ پوے گا اے نہیں تسی میرے نالو سارے نیک ہو ساڑے خلاف ایک گلہ کم از کم اسی جتنے بھی کوئی جرم کیتے نا ایسا تسی بدلہ سانو نہیں دے سکتے کہ پوری دنیا ہوتے پورے حضور دی امت وچ اسی لبیک دا نعرہ انج لوایا کہ جس ویلے نعرہ لگدا پوری دنیا انتھران دی کہندے وہ لبیک کھڑے آ گئے وہ لبیک کھڑے آ گئے اے کوئی معمولی بات ہے بیٹھ جاؤ توجہ ایسا تسی شکریہ ساڑا ادا کر سکتے ہو جیڑا بھی ساڑے خلاف گل کرے انہوں ایک گل ضرور کرنا یارا کوئی کہندا سی آوے ہی آوے کوئی کہندا سی جاوے ہی جاوے کوئی کہندا شیر آیا کوئی کہندا گدڑ آیا کوئی کہندا لومڑ آیا کوئی کہندا تیر آیا کوئی کہندا بلہ آیا کوئی کہندا جناب شیر آیا دیکھو دیکھو کون آیا دسو انہاں دے سارے دے نعرے اسی اگ سٹ کے صرف تہاڈیاں زباناں تے دل و دماغ ہوتے تے تہاڈے روح نو اسی معطر نہیں کر دیتا حضور دے نعرے نال